محمد مصطفیٰ سیدی مرشدی سیدی مرشدی غلام ہیں غلام ہیں جڑا جڑا حضور دی غلامی چاہیا وہ بولے سارے ہی سرکار دے غلام نے مسکرا کے سونے دا ذکر ہوئے سنی مسکرا کے بولدا ہے غلام ہے غلامی رسول میں ارے جو ہو نا عشق مصطفیٰ اللہ توڑیاں محبتہ سلامت رکھے اسے ذوق نال بیٹھنا ہے مائک بھائی محمد رمضان دے حوالے کرنا وہ آسان طریقے نال اج دی اپنی حاضری پیش کرن جیڑا بھی عاشق سنون حاضری آوے سرکار دا ذکر سننا ہے ضائع نہیں کرنا ماشاءاللہ سبحان اللہ جناب آئیدی پاک بزم دا غاز اللہ تعالیٰ دے کلام تو کردے پیان جنہوں اللہ دا قرآن سن کے دل دے وچ سکون ملا ذرا محبت نہ بولنا سبحان اللہ تعریف خدا دے کیتے کر ایویں نا تنقید نو پڑھیا کر ہر جھوٹ خضر بربادی ہے سچ دی توحید نو پڑھیا کر سرکار دی پاک رسالت نو رب دی توحید نو پڑھیا کر دل کالا روشن ہو جاسی قرآن مجید نو پڑھیا کر کہ دل کالا روشن ہو جاسی قرآن مجید نو پڑھیا کر کیونکہ قرآن دے نال پڑھا سانگا جڑا معاشر کئی نہیں ٹوٹدا جس گھر قرآن پڑھیندا ہے اس گھر نو کوئی نہیں لٹدا اور قرآن دے ہر ایک لفظ چوں ہے نور دا چشمہ پھٹدا ہر چیز خضر ہے چھوڑ سکدی قرآن دا ساتھ نہیں چھٹدا کہ ہر چیز خضر ہے چھوڑ سکدی قرآن دا ساتھ نہیں چھٹدا کیونکہ قرآن دے نال محبت کر قرآن کلام عظیم ہے ملتا قسمت والیاں نو اے خضر انعام عظیم ہے ہر گھر وچ پڑھنا چاہیدا ہے ساڈا اے پیغام عظیم ہے وہ کسی اور نظام نو کی کرنا ہے قرآن نظام عظیم ہے جناب سردار عزیز لیاقت خان بلوچ قادری صاحب نعرہ تکبیر سلامت رہو نعرہ تکبیر ہاتھوں اٹھا کے بولنا ہے نعرہ رسالہ نعرہ رسالہ نعرہ حیدری نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ محمد دانیال اشرف کارلو صاحب نے حکم دیتا اور ان کے چھوٹے بھائی خیر یار ان کے رشتہ دار نے اہتمام کیا اللہ پاک انہاں دی محفل منانی رب قبول کریں آج زیر صدارت فرمان نے حافظ محمد جنید نقشبندی صاحب ان کے نال حافظ محمد نواز سیدی صاحب ماشاءاللہ چشتی ساؤنڈ ساڈے علاقے دی جان پہچان ہے اللہ پاک انہاں دے کاروبار میں منجید ترقی کرے مل کے درود شریف پڑھیے کوئی زمان کا مشرے ماشاءاللہ میرے تو بعد کافی نعت خان نے حاضری پیش کرنی ہے اس تو بعد میری حاضری جھوک دیتے میں جانا ہے کہ اللہ تعالیٰ میں نکھاری لائے جائے میری درود شریف پڑھی کوئی زمان کا مشرے صلی اللہ علیہ یا یا رسول اللہ والسلام علیکہ یا حبیب اللہ ہو دیا ضربہ لائی جا جیویں من دیار منائی جا ہو دیاں ضربہ لائی جا جیویں من دیار منائی جا تینوں ہی کو میں کم دی کل آکھاں کملے والے تے درود پنچائی جا مل کے پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ والسلام علیکہ یا حبیب اللہ
अज कौन आया अज दुनिया उत्ते ते होइयां गली गली रोशनाइयां अज कौन आया अज दुनिया उत्ते होइयां गली गली रोशनाइयां इब्राहिमी गुलशन अंदर अज अजब बहाराइयां जिसनों हासिल करन दी खातिर पईयां मक्के विच दुआइयां आलम लाल हलीमा लगी हथ मलदियां रह गईयां दाइयां रह गया दाया। बहुत ही खूबसूरत कलाम। सखा बनकर वफा बनकर करम बनकर अता बनकर सखा बनकर वफा बनकर करम बनकर अता बनकर खुदा का नूर उतरा आसमां से मुस्तफ़ा बनकर बगायत शान ज़ेबाई बसत अंदाज़ ज़ेबाई अमी बनकर अमानत आमिना की गोद में आई फरिश्तों की सलामी देने वाली फौज गाती थी जनाबे आमिना सुनती तो ये आवाज आती थी कि मरहबा मरहबा आ गए मुस्तफ़ा जी मरहबा मरहबा आ गए मुस्तफ़ा जिंदियां रावां बड़े वेख दे रह गए गोदी चुके आ हलीमा ने सरकार नूं गोदी चुके आ हलीमा ने सरकार नूं हे नाज़ां वाले खड़े वेख दे रह गए मरहबा मरहबा आ गए मुस्तफ़ा और माड़ी कुल्ली सी खुशबात अयूब दी माड़ी कुल्ली सी खुशबात अयूब दी जिथे आके रुकी डाची महबूब दी जिथे आके रुकी डाची महबूब दी कोजियां दा परौना है मेरा नबी माड़ियां दा परौना है साडा नबी दौलत वाले बड़े वेख दे
دماد مصطفیٰ دا خود مرتضی علی ہے. علی والا محبت نہ بولے سبحان اللہ، کیونکہ جتھے گل بھائی نے چھوڑی اتھے گل میں چلانی ہے کہ دماد مصطفیٰ دا خود مرتضی علی ہے. دماد مصطفیٰ دا خود مرتضی علی ہے. حاجت روا علی ہے، مشکل کشا علی ہے. جنو خدا نے دتے تلوار لا فتح دی، بدان جاندا ہے کہ شیر خدا علی ہے. دیکھو ولی دا رتبہ تے سمجھو ولی دی عظمت. فرمایا مصطفیٰ نے میرا بھرا علی ہے، فرمایا مصطفیٰ نے میرا بھرا علی ہے. اور کعبے دے وچ ولادت تے مسجد وچ شہادت، رتبہ زمانے بھر تو تیرا جدا علی ہے. لکھ شکر ہے خدا دا قسمت دا میں دھنی ہاں، میں ہاں علی دا منگتا تے میرا پیشوا علی ہے. صحابہ دا کی وسا ہے مقدی خضر مقامہ، صحابہ دا کی وسا ہے مقدی خضر مقامہ. سکھ دی صدا علی ہے تے دکھ دی دوا علی ہے. کہ سکھ دی صدا علی ہے تے دکھ دی دوا علی ہے. تو باوزی بکار خطاب واسطے میں ملتمس جناب حضرت علامہ مولانا جناب محمد نواز سعیدی صاحب آپ آوان اور خوبصورت آواز تو انداز تو خطاب تو نوازن کے ملتمس جناب محمد نواز سعیدی صاحب اور اس کے بعد بھائی اجاز صاحب اور اس کے بعد انشاءاللہ محمد علی ویسی صاحب اپنا خطاب پیش کریں گے. جناب محمد نواز. معزز سامعین کرام والا شام علی مقام میرے دوستو، میرے بزرگوں، میری ملت کے غیرت مند سنی نوجوان ساتھیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. حافظ جنید صاحب حکم فرماندے بیان بھی سیدی صاحب موضوع تو نہیں ہٹنا. ایویں جی موضوع تو نہیں ہٹنا، گلاں بھی ہونی چاہیے نویاں تے موضوع بھی ہونا چاہیے. ایک کا میلاد دا موضوع ہے، اس دوتے جنی روشنی پا لی جاوے. قرآن مبارکہ پوری کتاب 3 سپاریاں دی موجود ہے. اگر 50 دے قریب حدیث مبارکہ دے نسخے موجود ہیں، اگر انہاں نو کھنگالیا جاوے، انہاں دا مطالعہ کیتا جاوے تو علم مقدا. بول علم مقدا، بشرطے کہ بندہ خود مطالعہ کر کے آوے. بے مطالعہ بندہ سٹے تے آوے نہیں. اگر ہم یہ کہتے اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا، تحقیق میں مومنہ دے اتے احسان کیتا. میں عرض کی تھی پروردگار عالم کس طرح احسان کیتا. رب العالمین نے ارشاد فرمایا مسر دے والا تو لے کے پیریں دے ناخنا تک اس انسان نو نوازیا، ہر نعمت اس نو عطا کیتی، اس نو قوت سماعت دے نال نوازیا. لیکن رب العالمین نے حکم اے نہیں فرمایا کہ میں تیرے دے احسان کیتا. پروردگار عالم نے سانو اکھا دی سی، نعمت تو نوازیا، لیکن پروردگار عالم نے اے نہیں حکم دیتا کہ مسلمانہ میں تیرے دے احسان کیتا. رب العالمین نے زبان عطا کیتی، رب العالمین نے حکم اے نہیں عطا فرمایا کہ میں تیرے دے احسان کیتا. رب العالمین نے ہاتھ عطا کیتے، لیکن پروردگار عالم نے اعلان اے نہیں فرمایا اے ایمان والیو میں تیرے دے احسان کیتا. پروردگار عالم نے چلن دی طاقت عطا فرمائی. پروردگار عالم نے اے نہیں ارشاد فرمایا مومنہ میں تیرے دے احسان کیتا. رب العالمین نے زمین عطا فرمائی، جائیداد عطا فرمائی. پروردگار عالم نے اے ایجنڈا نہیں بیان فرمایا مومنہ میں تیرے دے احسان کیتا. رب العالمین نے بنگلے جیسی دولت تو نوازیا. پروردگار عالم نے اے نہیں حکم فرمایا کہ مومنہ میں تیرے دے احسان کیتا. پروردگار عالم نے بینک بیلنس دے نال نوازیا. پروردگار عالم نے حکم اے نہیں فرمایا میں تیرے دے احسان کیتا. پروردگار عالم نے طرح طرح دیا نعمتاں تو نوازیا. رب العالمین نے اے نہیں ارشاد فرمایا کہ میں تیرے دے احسان کیتا. رب العالمین نے بیٹے جیسی نعمت تو مالا مال کیتا. پروردگار عالم نے اے نہیں ارشاد فرمایا مومنہ میں تیرے دے احسان کیتا. یہ چیزاں جڑی چیز بیٹا ہے یہ غیر مسلم کو کافر دے کول موجود ہے، مسلم دے کول موجود ہے، زمین مسلمان دے کول موجود، کفار دے کول موجود. ہر چیز دا مال دی برابری ہے، ہر چیز دا اشتراک ہے مومن اور مسلمان کافر دے درمیان. لیکن لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا، اگر اس چیز دا مصداق بنایا تو رب العالمین نے آمنہ دلال نو بنایا.
ذرا مسلمانہ توجہ کر، پروردگار عالم نے ارشاد فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا۔ آؤ نہ لوکاں دی ہسٹری پڑھ کے ویکھ لے، انہاں لوکاں دی ادوار پڑھ کے ویکھ لے جڑے لوکاں واسطے رب العالمین نے محبوب نو بھیجیا۔ حضرت ابو بکر صدیق دی گل کردا جاواں، تاجدار صداقت جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، اے ایسے صحابی نے جنہاں اپنی زبان دے اندر پتھر، اپنی دانا دے تھلے پتھر رکھ کے گرامیہ قدر زیادہ بولن تو پرہیز کیتا۔ تاجدار عدالت دی زندگی پڑھ کے ویکھ لے، تاجدار سخاوت دی زندگی پڑھ کے ویکھ لے، تاجدار شجاعت دی زندگی پڑھ کے ویکھ لے، لیکن رب العالمین دے جس طرح محبوب نے حکم فرمایا، کلام رب العالمین دا زبان مصطفیٰ دیے، رب العالمین ارشاد فرماندا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا۔ یارو لوگ کتنے خوش قسمت ہون گے، او کتنے مقدرہ والے ہون گے، او کتنے اچھے لوگ ہون گے جنہاں اکھاں نے میرے کریم نو ویکھیا، جنہیں میرے کریم دیا اکھاں نے انہاں لوکاں نو ویکھیا جنہاں دے بارے رب العالمین نے گارنٹی اتھینٹک فیصلہ فرما دیتا۔ رب العالمین نے ارشاد فرما دیتا رضی اللہ عنہم ورضوا عنہ۔ محبوبہ جڑا تیری اے جماعت ہے، محبوبہ جڑی تیری اے جماعت ہے، انہاں دے اُتے میں راضی ہاں، اے میرے اُتے راضی نے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، جشن عید میلاد النبی۔ رب العالمین نے ارشاد فرمایا اے جماعت والے، اے کون لوگ نے اگر مسلمانہ دنیا دے رہ کے اگر تو صحابہ دے وچوں نقص تلاش کرے یا صحابہ دے پیچھے لگ کے نبی دی آل دی ہستی دے وچ نقص تلاش کرے گرامی قدر، تیرا ایمان مکمل نہیں، تو تیرا اسلام دے وچوں فارغ ہو گیا ہے۔ جنہاں لوکاں دی قرآن گارنٹی دیندا ہے پیا، جنہاں دے بارے قرآن ارشاد فرماندا ہے پیا، کئیاں دے بارے رضی اللہ عنہم ورضوا عنہ ذکر کیتا ہے، کئیاں دے بارے رب العالمین نے ارشاد فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ رب العالمین نے ضابطہ دیتا، قانون دیتا، اصول دیتا، اصول دے کے اس چیز نو واضح کیتا جڑے گھر والے نے وہ بھی میرے نے، جڑے در والے نے وہ بھی میرے نے۔ آج ذرا موتا امام محمد کی حدیث پڑھتا جاوا، تیرے تے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ اصحابی النجوم فبأیہم اقتدیتم اہتدیتم۔ تیرے تے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا اے جڑے میرے صحابہ نے، اے جڑے میرے صحابہ نے، اے آسمانی ستاریاں دی مانند نے، اے آسمانی ستاریاں دی مانند نے۔ انہاں 1,24,000 کم و بیش 1.25 لاکھ صحابہ دے وچوں اگر کسی ایک دی بھی پیروی کر لوے گا، اگر کسی دی ایک دی بھی گل مان لوے گا، تیرے تے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا ہدایت پا جائے گا۔ ہدایت حضرت وائل بن حجر رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول نے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے وچ سرکار دی زندگی دے وچ 1 تو 2 مرتبہ سرکار دی بارگاہ چ گئے۔ کتنی مرتبہ؟ 2 مرتبہ، 1 تو 2 دفعہ۔ لیکن جی دوسری روایت ملتی ہے اس نے علماء نے جرا کی تھی، محدثین نے جرا کی تھی، ثابت اے کرن دی کوشش کی تھی بھی وائل بن حجر دی ملاقات دی سرکار دے نال ایک کے دوسری ملاقات بولو ایک مرتبہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے پیچھے نماز پڑھی رفع الیدین دے نال تے رفع یدین کرن والی کتنی مخلوق ہے؟ بولو گنتی کر سکتے ہو؟ نہیں، رفع یدین کرنے والی بہت زیادہ سرکار دی، وہ سنت ہے سرکار دی۔ اگر سرکار دی کوئی بھی سنت ہے انہوں تسی سینے دے نال لا کے رکھو گے تو تسی دے میں کامیاب۔ بہرحال گرامی یہ کہتا موضوع تو اڑتا پیا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا۔ رب العالمین دے محبوب علیہ الصلوۃ والسلام نے حکم دیتا، سنایا رب دا قرآن، ہر چیز رب العالمین نے دیتی، لیکن کسی نے اے نہیں فرمایا بھی میں تواڈے اوتے
بولو بولو میں تواڈے اوتے احسان کیتا ہر چیز رب العالمین نے نمرود کول پیسہ تھوڑا بولو فرعون کول ابو جہل تے ابو لہب کول عتبہ تے شیبہ کول پیسے تھوڑے ہیں گرامی قدر پیسے دی کمی نہیں کس چیز دی کمی ہے جے بارے رب العالمین دا قرآن ارشاد فرماندا ہے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا محبوبہ انہوں دس کی ہر چیز دیتی ہر چیز دا اشراک مسلمان تے کافر دے درمیان اشتراک ہے جڑی مسلمان دے کول چیز ہے کافر دے کول بھی ہے حالانکہ اس طرح میں اگر کہندا جاواں تے بے جان نہیں ہوئے گا کہ جڑی چیز کفار دے کول زیادہ ہے مسلم کنٹریز دے کول تھوڑی ہے لیکن رب العالمین نے ثابتہ اصول اس چیز نو سیریس نہیں لیا کیڑی چیز نو رب العالمین نے سیریس لیا رب العالمین نے اس چیز نو سیریس لیا کہ میں اپنا محبوب تواڈے وچ محبوب تواڈے وچ بولو بولو کئیاں نو چا چڑھیا انہاں فرمایا جی نثار تیری چہل پہل پہ ہزاروں عید ربیع الاول ماں سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں بولو بولو الہی تیرے حمد و ثنا کر رہا ہوں الہی تیرے حمد و ثنا کر رہا ہوں در پنجتن پہ سبا کر رہا تو ہی میرا مولا تو علاج رکھنا تیرے نام سے ابتدا کر رہا ایک ربائی دو تین شعر نعت دے اس کے بعد اجازت زیادہ ٹائم نہیں کیونکہ علامہ صاحب تشریف فرمان ہے رستہ سونے دا جنہ نے چھوڑ دیتا رستہ سونے دا جنہ نے چھوڑ دیتا مینوں چور چکے تے ٹھگ لگے مزہ پھیرے روزے تے جا کے بندہ سوہنے دے بوہے دا سنگ لگے مزہ پھیرے روزے تے جا کے بندہ سوہنے دے بوہے دا سنگ لگے اور کملی والے تے شک جی انج مٹ جا تیری مٹھ وچ سارا جگ لگے جیڑا پیسہ مدینے نہ جان دے ناصر شاہ اس پیسے نو وگ لگے جیڑا پیسہ مدینے نہ جان دے ناصر شاہ اس پیسے نو وگ لگے جیڑا پیسہ مدینے نہ جان دے ناصر شاہ اس پیسے نو وگ لگے کچ پھیر وی کچ ہے لکھ وارے کچ پھیر وی کچ ہے لکھ وارے بھاویں کول عرافاں تے گیا ہووے
ਨੇ ਪਾਕ ਹੁੰਦਾ ਭਾਵੇਂ ਸ਼ਕਲੋਂ ਹਰ ਨਾ ਜਿਆ ਹੋਵੇ ਨਾਸਰ ਕੋਏ ਵੇ ਕੁੱਤਾ ਨੇ ਪਾਕ ਹੁੰਦਾ ਭਾਵੇਂ ਸ਼ਕਲਾਂ ਹਰ ਨਾ ਜਿਆ ਹੋਵੇ ਔਰ ਕਾਫਿਰ ਰੋਸ਼ਨ ਜ਼ਮੀਰ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ ਭਾਵੇਂ ਮੱਕੇ ਮਦੀਨੇ ਚ ਰਿਹਾ ਹੋਵੇ ਲਾਲ ਗੋਦੜੇ ਵਿੱਚ ਬੇਲਾਲ ਹੁੰਦੇ ਭਾਵੇਂ ਉੱਤੇ ਰੋੜੇ ਦੇ ਪਿਆ ਹੋਵੇ ਲਾਲ ਗੋਦੜੇ ਵਿੱਚ ਬੇਲਾਲ ਹੁੰਦੇ ਭਾਵੇਂ ਉੱਤੇ